آ سننا دھیان نال، اللہ پاک دے قرآن نے کی آکھیا ای؟ اللہ فرماندے نے، وَإِذَا قِيلَ لَهُمْ، قرآن سن، قرآن سن، وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ اللہ پاک دا قرآن کی کہہ رہیا اے؟ اللہ فرماندے نے، وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا، جدوں سوہنیا تسی انہاں نوں بلاؤ گے، انہاں نوں سدو گے، انہاں نوں بلاؤ گے۔ اللہ دا قرآن جے، ترجمہ غلط ہوئے، میں ذمہ دار ہاں۔ دا ترجمیاں وچ ہیر پھیر کرن والا بندہ نہیں۔ اللہ پاک دا قرآن کی کہہ رہیا اے؟ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ، آؤ جدوں انہاں نوں سدے گا، انہاں نوں بلائے گا، اس شے ول، کیہڑی ول؟ إِلَى مَا أَنزَلَ اللَّهُ، جیہڑی اللہ پاک نے نازل کیتی ہے، وَالرَّسُولِ، تے جو نبی پاک دس کے گئے نے، نتیجہ کی نکلے گا؟ رَأَيْتَ الْمُنَافِقِينَ، رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ جیہڑا منافق ہوئے گا، اوہ اس گل توں اونج ہی بھج جائے گا۔ منافق پچھلے پیریں دوڑے گا، پچھلے پیریں۔ منافق اس گل تے کدی نہیں آئے گا۔ نبی پاک دی حدیث سامنے رکھ لو، رب دا قرآن سامنے رکھو، منافق بندہ کدی نہیں اس گل تے آئے گا، دوڑ جائے گا۔